جداں اپنے سینے کو تھل لکھ دے ہاسے جداں اپنے سینے کو تھل لکھ دے ہاسے تکوں ہوں زمانے کمال لکھ دے ہاسے جداں اپنے سینے کو تھل لکھ دے ہاسے تکوں ہوں زمانے کمال لکھ دے ہاسے جداں سر تے کالے بدل آ ونجن ہا اساں تری آنکھ دا کجال لکھ دے ہاسے جداں سر تے کالے بدل آ ونجن ہا اساں تری آنکھ دا کجال لکھ دے ہاسے جداں چاندر پہلی دا نظر اکھیں کو جداں چاندر پہلی دا نظر اکھیں کو اساں تری زلفیں دا وال لکھ دے ہاسے اساں تری زلفیں دا وال لکھ دے ہاسے اساں تری پیریں تے سر رکھ سموہا اساں تری پیریں تے سر رکھ سموہا مقدر دے وچ انجھا پال لکھ دے ہاسے مقدر دے وچ انجھا پال لکھ دے ہاسے تو جو لکھ دا ہمیں جواب اچ وسامل تو جو لکھ دا ہمیں جواب اچ وسامل اساں تری رو رو غزل لکھ دے ہاسے اساں تری رو رو غزل لکھ دے ہاسے کوئی لفظ لطرہ ترے بارے ساجن کوئی لفظ لطرہ تیرے بارے ساجن نہ آج لکھ دے پائے ہیں نہ کل لکھ دے ہاسے جداں اپنے سینے کو تھل لکھ دے ہاسے تک ہوں زمانے کمال لکھ